پھر اللہ تبارک و تعالیٰ نے کرم فرمایا، مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم کی حرم کعبہ وچ ولادت ہوئی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا میرے غلاموں یاد رکھو، میرا ہر صحابی، میرا ہر اہل بیت، میرا ہر خاندان کا فرد، آپ نے فرمایا باقی سارے مختلف شاخاں دے وچوں نے، مختلف شجراں دے وچوں نے، آپ نے فرمایا لیکن یاد رکھو میں تے علی، اللہ تبارک و تعالیٰ نے مینوں تے علی نوں اے عزت اور شرف عطا فرمایا ہے۔ آپ فرماتے نے میں تے علی ایک شجر دے وچوں ہاں، میں تے علی ایک درخت دے وچوں ہاں۔ آپ نے فرمایا میرا تے علی دا ایک ہی شجرہ ہے۔ آپ نے فرمایا جس وقت اللہ تبارک و تعالیٰ نے میرا نور پیدا فرمایا، میرے نال رب نے علی دے نور نو تخلیق فرمایا۔ آپ نے فرمایا جدوں میرا نور اللہ تبارک و تعالیٰ دے عرش دے نال قندیل دے نال لٹکایا گیا، آپ نے فرمایا علی تے میں اکٹھے۔ آپ نے فرمایا جدوں آدم علیہ السلام نو اللہ نے تخلیق فرمایا، آدم علیہ السلام دی پیشانی دے وچ جدوں رب نے میرا نور رکھا، نال علی دا نور بھی آدم دی پیشانی دے وچ بھی میں تے علی اکٹھے۔ آپ نے فرمایا اے نور پھر جدو حضرت شیش کی طرف منتقل ہویا، آپ فرماتے نے میں تے علی اکٹھے۔ آپ فرماتے نے المختصر اے نور جدو حضرت نوح علیہ السلام دے کول پہنچا، آپ فرماتے نے میں تے علی اکٹھے۔ اے جدو جناب ناہور دے کول پہنچا میں تے علی اکٹھے۔ جدو طارق دے کول پہنچا میں تے علی اکٹھے۔ جدو ابراہیم خلیل اللہ دے کول پہنچا میں تے نبی اکٹھے۔ جدو اسماعیل علیہ السلام دے کول پہنچا میں تے نبی اکٹھے۔ آپ فرماتے نے اے جدو جناب عبد مناف دے کول پہنچا میں تے نبی اکٹھے۔ آپ فرماتے نے جدو عبد المطلب دے کول پہنچا میں تے علی اکٹھے۔ آپ فرماتے سے میں نبی سی، میں اللہ دا نبی سی، میرا نور عبداللہ دے گھر آیا، علی بلی سی، علی اللہ دے گھر آیا۔ ایتھے آپ فرماتے نے ساڈا نور تقسیم ہو گیا۔ آپ فرماتے نے میں عبداللہ دے گھر آیا، علی اللہ دے ویلے آیا، اے ساڈا نور ایتھے ہویا تقسیم۔ لیکن پھر اگے ایک مرلہ اور بھی آیا جتھے ایک پھر نور اکٹھا ہویا۔ اللہ کا قرآن بیان کرتا ہے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ اللہ فرماتا ہے اے نور پھر علی مرتضیٰ کی صورت وچ اور دوسرا نور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کی صورت وچ قرآن بیان کرتا ہے مرج البحرین یلتقیان۔ ایک بحر ولایت دوسرا بحر طہارت، اے جدو دونوں دریا ملے انہاں دے ملن دے نال جڑے دو نور مرز وجود دے وچ آئے، قرآن بیان کرتا ہے یخرج منہما اللؤلؤ والمرجان۔ ایک نور امام حسن دی صورت وچ آیا، دوسرا امام حسین دی صورت وچ آیا۔ میں کیا اگر تینوں اج بھی سمجھ نہ آوے تے میں تینوں غیرت دے امام احمد رضا دے دروازے تے لے چلنا جتھوں ہر پریشانی دا ازالہ ہوندا ہے۔ آپ نے اس عقدے کو کھول کے بڑے سونے طریقے دے نال بیان فرمایا۔ آپ فرماندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ اگر ذوق اجازت دے تے آج حضور نذرانہ پیش کر کے اپنی خوش قسمتی دا ثبوت دے وہ آج رسول دے راضی ہونے دا ثبوت دے وہ، کیونکہ ساتھی اے محبت آج رسول دے نال کل قیامت والے دن کم آمنی ہے۔ ذرا جھوم کے کبھی تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور
خوبصورت بچہ عطا فرمایا۔ آپ فرما دیا نے میں دیکھا بچے نو، بچہ بڑا سونا ہے مگر اے بچہ اکھ نہیں کھولدا۔ اے دلی دے بادشاہ حضرت خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں حضرت فاطمہ بنت اسد فرمانیاں نے میں دیکھا بچہ بڑا حسین و جمیل ہے اکھ نہیں کھولدا۔ آپ فرمانیاں نے میں اپنے ہتھاں دے نال اس بچے دی اکھاں نوں کھولن دی کوشش کیتی مگر بچہ اپنی اکھاں نہیں کھولدا۔ آپ فرمانیاں نے میں بڑی پریشان ہوئی، بچے نوں اٹھایا